الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون۔ رب العالمین نے فرمایا خبردار، بے شک جڑے اللہ دے ولی نے لا خوف علیہم، انہوں نے کوئی خوف نہیں، ولا هم یحزنون، اور نہ وہ غمگین ہون گے، نہ حزن و ملال دا شکار ہون گے۔ فرمایا الذین آمنوا وکانوا یتقون، اولیاء اللہ او نے جڑے ایمان والے نے اور جڑے متقی اور پرہیزگار نے۔ لہم البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ، فرمایا انہاں واسطے بشارتاں نے، اولیاء اللہ واسطے بشارتاں نے، خوشخبریاں نے۔ کس چیز دیاں؟ دنیا وچ اور آخرت وچ۔ لہم البشرا فی الحیات الدنیا وفی الآخرہ، جنت دی خوشخبری، اللہ دے دیدار دی خوشخبری، اپنے متصلین، محبین، مریدین، چاہن والے انہاں نو بخشوان دی خوشخبری۔ بہت ساریاں خوشخبریاں نے، انہاں نو گنتی وچ اسی نہیں لیا سکدے کہ اللہ کیڑی کیڑی خوشخبری ارشاد فرماندا ہے۔ ایک موقع تے خالق کائنات نے قرآن پاک دے اندر ہی ارشاد فرمایا ہے، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ اللہ نے جڑا وعدہ کیتا ہے انہاں نال، انہاں اپنے پیاریاں نال جڑا وعدہ کیتا ہے، وہ وعدہ کہدا ہے؟ جنت دا وعدہ، اور جنت دے اندر یقینی رب دا دیدار بھی ہوئے گا۔ جنتیاں نو احادیث سے صحیحہ مرفوعہ متصلہ موجود نے، ستے سائے ستہ دی حدیث موجود نے کہ قیامت والے دن جدو جنتی جنت میں جان گے نا تے جنتیاں نو اللہ دا دیدار کروایا جائے گا۔ اور جنہ اولیاء اللہ دے اسی غلام ایڈے ایک نمبر پیور خالص ولی نے، ایک نمبر اسی اونا دے نوکر آ۔ میں دو تین جمعے پہلا دسیا سی نا بھی دو نمبریاں دا ساڑھا کوئی تعلق نہیں، یاد ہے کہ بھول گئے ہو؟ ساڑھا تعلق اونا نالے جڑے الذین آمنوا وکانوا یتقون دی منزل تے فائز نے، ایمان والے اور تقوی والے۔ اور ایمان یاد رکھیو، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محبت تو بغیر نہیں ملدا، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی غلامی تو بغیر نہیں ملدا، کلمہ پڑھ لین دا نا ایمان نہیں۔ ایمان اور چیز ہے، اسلام اور چیز ہے۔ مؤمن اور مسلم دونوں وچ فرق ہے۔ بخاری شریف دی حدیث سے جبریل موجود ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم کو جبریل علیہ السلام آئے تے آ کے 3 سوال کیتے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہلا سوال ہے دسو مل اسلام، اسلام کی ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم ڈیفینیشن فرمائی، تعریف فرمائی کہ اسلام آئے۔ پھر جبریل علیہ السلام سوال کرتے ہیں مل ایمان، مل ایمان، ایمان کی ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دسیا کہ ایمان آئے، ثابت ہویا کہ اسلام، بولو اسلام اور ہے اور ایمان اور ہے۔ پھر جبریل علیہ السلام پوچھا مل احسان، حضور احسان کی ہے؟ یہ تینے منازل جنہوں مل جان مسلم بھی ہوئے، مومن بھی ہوئے، محسن بھی ہوئے، او اندہ ولی کامل، مومن بھی ہوئے تے مسلم بھی ہوئے۔ ہن مسلمان دی تعریف پتہ کی ہے؟ بخاری اور مسلم دی متفق علیہ حدیث ہے۔ ہن اسی سارے رل کے سوچئے بھی ساڈے اوتے تعریف پوری اتر دی ہے کہ نہیں؟ مومن دی تعریف کی ہے، اسلام مسلم دی تعریف کی ہے۔ مسلمان کون ہے؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا المسلم من سالم المسلمون من لسانہ و یدہ، او کما قال نبی صلی اللہ علیہ وسلم، فرمایا مسلمان ہوئے جدی زبان تے او دے ہاتھ تو دوجے لوگ بچے رہن، او مسلمان ہے۔ غور کیتا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے فرمان ہوتے؟ مسلمان کون ہے؟ بولو، جدے ہاتھ تو تے جدی زبان تو دوجے لوگ بچے رہن۔ ساڑیاں چگلیاں تو کو نہیں بائی دا، ساڑیاں غیبتاں تو کو نہیں بائی دا،
ساڈے دھوکھے تو کوئی نہیں بچدا، ساڈے ہتھاں تو کوئی نہیں بچدا۔ اے جدوں ساڈا کوئی مسلمان بھرا ملے تو سلام کر دیو کہ نہیں؟ موٹر سائیکل تے جا رہے ہیں نا، زبان چوں نہیں بولے، یہ یہودیوں کا طریقہ ہے، ہاتھ نہ سلام کرنا یہودیوں کا طریقہ ہے۔ لیکن علماء نے اینی وچ گل دسی ہے کہ ہاتھ نہ سلام کرو تے نال آکھو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، پھر طریقہ ٹھیک ہے۔ آڑا دوروں نا ایک بندہ جا کے آندا السلام علیکم ورحمۃ اللہ، اگلا آندا کی حال ہے جی، یہ بھی ناجائز ہے، یہ بھی ناجائز ہے۔ اعلیٰ حضرت رحمۃ اللہ علیہ وچ ایک کمال سی، آپ نال کسی ملاقات کی تھی، آپ نے فرمایا پہل کی تھی السلام علیکم ورحمۃ اللہ، وہ آندا حضور سناؤ کی حال ہے؟ فرمایا توں اسلام دا جواب دینا پیا، یہ اسلام کا جواب نہیں۔ مسلمان وہ ہے جس کے ہاتھ اور جس کی زبان سے دوسرے مسلمان محفوظ رہے۔ تے مومن کون ہے؟ مومن کون ہے؟ یہ بھی بخاری مسلم دی متفق علیہ حدیث ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، راوی سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یؤمن، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و والدہ والناس اجمعین۔ فرمایا انہاں چر کوئی مومن نہیں ہو سکدا، ایمان والا نہیں ہو سکدا جنہ چر اپنے ماں پیاں نالوں ود کے میرے نال پیار نہ کردا ہوے، جنہ چر اپنی اولاد نالوں ود کے میرے نال پیار نہ کردا ہوے۔ فرمایا ایتھے ہی بس نہیں، فرمایا والناس اجمعین، ساری کائنات دے انساناں نالوں ود کے میرے نال پیار نہ کردا ہوے، ماں پیاں نالوں ود کے میرے نال محبت کردا ہوئے، او ایمان والا ہوئے گا۔ اپنی اولاد نالوں دھی نالوں ود کے میرے نال پیار کردا ہوئے، او ایمان والا ہوئے گا۔ ان ماں پیاں نالوں ود کے پیار کیویں ہوئے گا؟ ماں آکھے پترا کم کریا نماز پھر پڑھ لیں، فرمایا نا نا، ماں پیاں دا حکم اوہی منیا جے جڑا اسلام دے تابع ہوئے، جڑا میرے فرمان دے مطابق ہوئے، جڑا شرع دے مطابق ہوئے۔ کیوں؟ اللہ دی مسیحت وچ اللہ دے گناہگار بن کے اپنی مخلوق دی گل تسی نہ منیا جے او گل پاویں مرشد حکم دے وے، پاویں باپ حکم دے وے، پاویں ماں دے وے، گل او منیا جے جڑی شریعت دے مطابق ہووے، جڑی شریعت دے مطابق ہووے۔ اے ماں پیاں دی گل ہے تے اولاد دی گل کی ہے؟ تھی آکھے ابا جی میں کالج وچ پڑھنا ہے، باپ نو پتہ ہے حالات خراب نے، پڑھ نہیں سکتی، بچی گھروں باہر نکلے گی، بدنگاہی دے نال میری تھی نو ویکھیا جائے گا، کردار بدل جان گے، گفتار بدل جائے گی، سیدہ زہرا دی غلامی جو میری تھی باہر آ جائے گی۔ نہ بھیج، بازار وچ نہ بھیج، کالج وچ نہ بھیج، کیوں؟ تیرے حالات بگڑ جان گے، بچی جڑی ہے نیکی دی طرفوں رغبت ختم کر کے برائی والا آ جائے گی۔ اگر تینوں یہ شک پہ آ جائے، کردار بدلے گا، گفتار بدلے گی، نیکی تباہ ہو جائے گی، گناہ مسلط ہو جان گے۔ اس ویلے ویکھ لے اللہ دا قرآن کی آندا ہے پیا، میرے نبی دا فرمان کی آندا ہے پیا، اس ویلے نہ بھیج۔ کیوں؟ اس واسطے دل وے خیال کریا کر، میں امتی ہوں اپنے رسول کریم کا، میں امتی ہوں اپنے رسول کریم کا، میں امتی ہوں اپنے رسول کریم کا، جو ہے انہیں پسند وہ ہے مجھے پسند، جو ہے انہیں پسند وہ ہے مجھے پسند۔ اولاد واسطے او گل کری جڑی میرے فرمان دے مطابق ہوئے، اولاد دا پیار تینوں میری محبت تو دور نہ کر دے وے، ماں پیاں دا پیار میرے پیار تو دور نہ کر دے وے، تیریاں پھوپھیاں دا پیار، تیریاں دھیاں دا پیار، تیریاں بیٹیاں دا پیار، تیرے امی دا پیار، تیرے باپ دا پیار، تیریاں ماسیاں دا پیار، تیرے کزناں دا پیار، کتے دنیا دے یار دوست سنگی ساتھی ہونا دا پیار، میرے پیار تو تینوں دور نہ کر دے وے۔ ہاں پیار ہو چنگائی جڑا میرے نیڑے کر دے وے، وہ کیڑا پیار ہے؟ وہ صحابہ نال پیار ہے، وہ کیڑا پیار ہے؟ وہ اہل بیت نال پیار ہے، وہ کیڑا پیار ہے؟ وہ نسل رسول نال پیار ہے، وہ کیڑا پیار ہے؟ وہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی امت دے ولیاں نال پیار ہے۔ اے پیار جننے میں گن کے دسے نہ تو انہوں سرکار دے نیڑے کرنے۔
تے باقی جنہ پارٹیاں تڑیاں چاسی پھاس گئے 2 نمبری 10 نمبری وال اور غلط پاسے ٹر پے ہیں. اے پیار سانو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محبت تو دور لے جان گے, سرکار دے پیار تو دور لے جان گے. تے او پیار چنگا نہیں جیڑا محبوب تو دور کرے, پیار او چنگا ہے جیڑا محبوب دے نیڑے کر دے وے. قرآن پاک نال پیار محبوب دے نیڑے کر دا جے. تلاوت کریا کرو, اٹھ کے صبح تلاوت کریا کرو. 5 وقت دی نماز ایتھے چلن دے 5 وقت دی نماز تو انو محبوب دے نیڑے کرے گی. ذکر اذکار محبوب دے نیڑے کرے گا. بڑھ چڑھ کے کثرت دے نال نبی کریم صلی اللہ علیہ وسلم دے درود و سلام پڑھنا, اے تو انو محبوب دے نیڑے کر دوے گا. تے بے راہ روی دا شکار ہونا, بار چوکائیں کھلو رہنا, فونا تے گلاں ساری ساری رات کرنی, لوگاں دی بہو بیٹیاں دی عزت رسوا کرنی, برباد کرنی, اور کسے دی دینوں اپنی دینہ سمجھنا, کسے دی بہنانوں اپنی بہنہ نہ سمجھنا, کسے دی مانوں اپنی ماں نہ سمجھنا. اے محبوب تو دور کر دے وے گا. نیڑے کیڑی شے کرے گی تیرا ایمان ضائع نہ ہوئے, تیرا سارا کنبہ ناراض ہوئے, پر دل وچ خیال ہوئے میں کم نہیں کرنا. کیوں؟ میرا رب ناراض ہوندا ہے, میری سرکار ناراض ہوندے نے. جدوں دل وچ آ گل کر گئی سمجھی تیرا ایمان مکمل ہو گیا, ادوں سمجھی تیرا ایمان. اے جے الذین آمنوا وکانوا یتقون, مومن بھی ہوویں تے متقی بھی ہوویں, ایمان والا بھی ہوویں تے پرہیزگار بھی ہوویں, تے دل وچ تڑپ پیدا ہو جائے کروں تیرے نام پہ جان فدا. اے رشتے سونیا کیرے رشتے نے, میں ہر شے قربان تواڈے تو کر کے تانوں راضی کرنا چاہنا تاکہ میرا ایمان مکمل ہو جائے. تیرے نام پہ کروں جان فدا, تیرے نام پہ کروں جان فدا. نہ بس کہ جان دو جہاں فدا, تیرے نام پہ. بد نصیبی ہے زبانہ نو بند رکھنا. زبان ادوں بند رکھو جدوں جھوٹ بولنا ہوئے, چغلی کرنی ہوئے, غیبتاں کرنی ہوئے. اے ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کھولو زبانہ دے تالے, باوازے بلند پڑھو سونیا. تیرے نام پہ کروں جان فدا, تیرے نام فدا, تیرے نام پہ کروں جان, تیرے نام پہ, تیرے نام, تیرے نام, تیرے نام, تیرے نام پہ, تیرے نام پہ کروں جان فدا, تیرے نام. ہائے ہائے سونیا ساڈا تے طریقہ اس خاندانی عورت والا ہے جڑی دل وچ خیال پیدا کر لوے, کوئی گل نہیں سارا شریکہ بھی ناراض روے, پر جدے لڑ لگیاں او راضی روے. سونیا ساڈا ایمان تے ادوں ہی مکمل ہونا ہے, ساری کائنات ناراض بھی روے, لج پالا تیرے لڑ لگیاں تو راضی روے. تیرے نام پہ کروں جان فدا, تیرے نام. اجے بھی کوئی زبانہ چپ پیاں لگ دیاں نے, باوازے بلند پڑھیے ذرا, سونا راضی ہو جائے گا. یہی تے ولیاں دے کمالات جے. تیرے نام پہ کروں جان فدا, تیرے نام, تیرے نام پہ میں کروں, میں تیرے نام پہ کروں جان فدا. آقا نہ بس
ایک جہاں دو جہاں فدا، پر دو جہاں سے بھی نہیں جی برا، دو ساری دنیا بھی ناراض رہے سونیا تو راضی رہے۔ انہاں دا مطمئن نظر ہوندا چھل لائی اساں کانے دی، چھل لائی اساں کانے دی، ایک آقا تو مل جائیں نہیں لوڑے زمانے، ایک آقا تو مل جائیں نہیں لوڑے دی، ایک آقا تو مل جائیں نہیں لوڑے، نہیں ایک آقا تو مل جائیں نہیں لوڑے زمانے، نہیں لوڑے زمانے، نہیں لوڑے زمانے، زمانے دی او ایک آقا تو مل جائیں نہیں لوڑے، ایک آقا تو مل جائیں، ایک آقا تو مل جائیں نہیں لوڑ زمانے، آئے آئے چھل لائی اساں کانے دی، چھل لائی اساں کانے دی، ایک آقا تو مل جائیں نہیں لوڑ زمانے دی، نہیں لوڑ چھل لائی اساں کانے دی، چھل لائی اساں کانے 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 دی، چھل لائی اساں کانے دی، ایک آقا تو مل جائیں نہیں لوڑے زمانے۔ اسی تے جائیے نا حج کرن عمرہ کرنو تھے لبی دا کوئی یار پہ نہیں لبے، چلو 4 دن ٹکر ہی کھوائے سن، ولیاں دا طریقہ یہ نہیں سی، سو گئے ہو انج کرنے اسی کہ نہیں دسو، بولو تو صحیح، پاویں روپیے کول ہون بھی نا حج عمرہ کرن جاؤ تو اتنے سوچی دا بھی کوئی بیلی لب جائے نا، تو 4 دن چلو وہ پلے پئیے، پر اولیاء اللہ دا طریقہ پتہ کی ہے، ایک آقا تو مل جائیں، ایک آقا تو مل جائیں نہیں لوڑ زمان، اولیاء دا طریقہ ہے وے سونیا تیرے بوئے تے آیا، کھانا بھی تیرے والے پانی بھی تیرے والے۔ آؤ میں روایت پیش کر دینا وہاں امام ابو بکر رحمت اللہ تعالیٰ علیہ، حضرت امام ابن المقری رحمت اللہ علیہ، حضرت امام تبرانی رحمت اللہ علیہ، یہ تنے امام وہ دوئے نہ رش نہیں سی ہوندہ، عمرے تے حج تے نہ راش نہیں سی ہوندہ، یہ اس دور وے تنے آئمہ، یہ محدث آئمہ نے، تنے محدث نے، حافظ الحدیث لوگ نے، لکھاں لکھاں حدیثہ زبانی یاد، اسناد زبانی یاد، متن زبانی یاد، حوالے لکھاں زبانی یاد، حدیثہ پیش کرنے والے جدوں 2 دن پکھے رہے۔ امام تبرانی فرماند نے بڑی بھوک لگی، چپکے نال اٹھ کے میں گیا سرکار دے جاڑی دے سامنے، میں جا کے آکھیا سونیا تواڈے پرونے ہاں، مدینے دیا تاجدارا تواڈے پرونے ہاں، نگاہ کرم کریا جے، آندے نے اسی آ کے بیٹھے ہیں۔ ایک بندہ آ گیا، انہیں ایڈا سارا جو میں ساڑھے چھابیاں ہوں دیاں نا، انہیں بہت بڑی پلیٹ تشت جیا چکیا، وہ دے وچ روٹیاں تازیاں، آئے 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 تازیاں روٹیاں تے تازہ سالن تے تازہ کھجوراں لیا کے سانو تے اندائے پیا، اے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیو مہمانوں،
आ तुहाडे वास्ते बंदोबस्त हो गए। उन्हें आख्या जी कित्थों लैके आए हो? असी आराम पे कर दे सा। नबी साड़ी ख्वाब विच आए, उन्होंने फरमाया पता नहीं जे मेरे 3 मेहमान भुखे बैठे ने, जल्दी ताज़ा सामान लैके एक आका तू मिल जाए, नहीं लोड़ जमाने, एक आका तू मिल जाए, नहीं लोड़। यही तो वलियां दे अंदर कमाल है मुसलमान भाइयों, जिन्हां दी जिंदगी दा एक एक लम्हा अल्लाह दी रज़ा दे मुताबिक गुजरदा है। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी इत्तिबा करदियां गुजरदा है, अतात करदियां गुजरदा है, मोहब्बत अंदर गुजरदा है। हर वेले उन्हां दे पेशे नज़र इक्को ही गल रहिंदी है, साडा खुदा राजी रवे, साडी सरकार राजी रहन। उन्हां नूं दूसरा मकसद ही कोई नहीं। तो मैं तुहाडे को सवाल करना, दाता साहब किन्ने प्लाट बनाए सन? बोलो, किन्ना बैंक बैलेंस बनाया सी उन्हें? उन्होंने पता सी जिन्हें सवेरे दिता उन्हें शाम भी देना। रब जो होया साडा ते लड़ चंगिया तो लग्या, भुखिया तो रहना ने। ते धीआं वास्ते पुत्रां वास्ते इन्ने ने प्लाट संभालन वाले हो, आप तो टुर जाना जे, आप तो टुर जाना जे। ते पिछलियां घोरे दुआ भी मंगनी है कि नहीं? वही प्लाट किसी मदरसे नूं दिओ, वही प्लाट मस्जिद वास्ते दिओ, वही बैंक बैलेंस अल्लाह दी राह विच खर्च कर दिओ। रब्बे काबा दी कसम, तुसां एक देना है, रब ने तुहानूं 70 गुना अता फरमा देना। हज़रत ईसा अलैहिस्सलाम दा दौर सी, जागदे हो पे? ईसा अलैहिस्सलाम दा दौर सी ते वो मुरी आप दा उम्मती सी। उन्हें आख्या भी हजूर घर ते तुहानूं पता है भी शै ही कोई नहीं, ते निगाह करम करो थोड़ी साइड मेरे दे। रब नूं आखो भी तुसी ना अल्लाह के दुआ करो भी या रब्बल आलमीन, मैं मरन तक, मेरे 10 साल ने जिंदगी दे, 15 ने, 20 ने, 50 ने, और जिन्ना मेरा रिज़्क मुकद्दरां च मैनूं इक्को ही दे दो, मैनूं पता तो लगे मेरे घर कोई शै भी है कि नहीं। ईसा अलैहिस्सलाम ने फरमाया तू इंज कर, अल्लाह दी रज़ा ते राज़ी रहो, जिवें वो दे रहा ठीक है। उन्हें आख्या मैं राज़ी हाँ, नाराज़ नहीं, शिकवा नहीं, पर दिल करदा भी चलो मैं भी अपना घर भरिया वेखां। उन्हें अल्लाह की बारगाह चर्ज की। रब्बुल आलमीन ने फरमाया उन्होंने आखो भी राजी रवे। उन्हें आख्या यार लै वो राजी, पर चलो मनन की अर्ज, तू करम कर दे। वो 2-3 वो कच्चे मकान सन, भर गए रिज़क नाल। दालां आ गई, आटा आ गया, मुनक्का आ गया, खजूरां आ गई, सत्तू आ गए, जौ आ गए, हर शै ही आ गई, सब्जियां आ गई। ये गरीब आदमी सोचने लगा भी मैं दसो भी इन्ना की करना है, मैं किहड़ा इलाके कला ही गरीब आ, बड़े हज़ारां गरीब। उन्हें ऐलान करवाया, उन्हें आख्या जिन्ने गरीब हो जिहदे घर कोई शै नहीं, मेरे घर हर शै लै जाओ। उची कह दिओ मेरे घर आ भी शै है, भी है, है भी है, जिहड़ी शै चाहिए लै जाओ। वो गरीब अगे कई दिन के भुखे बेचारे आए हो, किसी सब्जी चुक ली, किसी दालां चुक लिया, किसी आटा चुक लिया। ईसा अलैहिस्सलाम लंघे तो लंघदे उन्हें वेख्या भी मकान भरे ने। उन्हें आख्या सुना, उन्हें आख्या हज़ूर मौजां लग गई तुहाडी दुआ नाल, मौजां लग गई। अगले दिन गुजरे तो एक शै भी नहीं विच, वो बेलिया वो किधर? उन्हें आख्या जी मेरे दिल च ना एवें ख्याल आया भी चलो रब ही दिता है तो उन्होंने दे छड़ा। जे समझ आई तो उच्ची बोलो सुभान। मेरे रब ही मैनू दिता है तो मैं रब नूं दे छड़ा। मैं जिन्ने रब दे ऐसा ना गरीब गरीब मखलूकात मैं सारिਆਂ ਨੂੰ सद्या तो मैं वंड दिता भी लै जाओ। वो तो झट नहीं लगा हजूर, निकल गई अर्श है। अगले दिन फिर ईसा अलैहिस्सलाम लगे, फिर मकान भरे, फिर भरे। हया की उन्हें कहा हजूर मैं तो खाली करके ही सुता सा, सवेरे उठिया तो भरे ने, सवेरे उठिया भरे। मैं फिर ऐलान किया, उन्हें फिर वंड छड़ी, हर शा वंड दी। और लोगों लै जाओ, लै जाओ, लै जाओ। वो सारा कुछ वंडिया। ईसा अलैहिस्सलाम लंघे तो फिर खाली, अगले दिन लंघे तो फिर भरे। रात के पिछले पैर ईसा अलैहिस्सलाम रब की बारगाह चस्काते हैं, या अल्लाह को मसला समझ नहीं आता पे। वो खाली करता फिर भर जाता, वो खाली करता भर जाता। रब ने फरमाया हुण सौदा ही उन्हें इंज दा कर लिया, वो मैनू देई आउंदा, मैं उन्होंने देई आउंदा। जिन्ने अपने रुपए पैसे उत्ते सप बन के बैठे हो ना, धी वास्ते बैंक बैलेंस, पुत्र वास्ते, बीवी वास्ते, मेरे वास्ते, फला कम वास्ते, रब्बे काबा दी कसम ये माल दुनिया दा इकट्ठा कीता, एक कब्र में जो जाना जे ना
تے اے سپ دی شکل اختیار کرے گا. حدیث سپ دی شکل اختیار کرے گا. سرکار فرماندے نے ایتھوں پکڑے گا سپ, سجیوں کھبیوں ایتھوں پکڑے گا. یہ قبر والا پوچھے گا اے کون ہے تو ہوئے؟ وہ آکھے گا انا کنزو کا و مالو کا, میں تیرا وہ خزانہ ہوں, میں تیرا وہ مال ہاں جدے وچوں حصہ غریباں دا نہیں سا کٹدا, جدے وچوں مسکیناں دا حصہ نہیں سا کٹدا, او دے اوتے سپ بن کے بیٹھا سا. آئی سارا تیرا مال سپ دی شکل اختیار کر گیا ہے. عذاب دا فرشتہ بن کے سپ بن کے میری ڈیوٹی ہے, میں تیرے تے مسلط کر دیتا گیا. ہن قیامت دی صبح تک میں تینوں ڈستا رہاں گا اور تیرے ایتھوں پکڑدا رہاں گا. نبی اولیاء کرام کی سنبھالیا سی, داتا صاحب رحمت اللہ علیہ کی سنبھالیا سی, خواجہ اجمیری رحمت اللہ علیہ کی سنبھالیا سی. رب کعبہ دی قسم ایک جتی بھی نہیں اپنی سنبھال کے رکھی, وہ بھی لکڑی دیاں کھڑاواں, وہ بھی لکڑی دیاں کھڑاواں وہ سنبھالیاں. تے سب تو وڈی شے کیڑی سنبھالی ہے؟ رب دی رضا, نبی کریم صلی اللہ علیہ وسلم دی رضا. تے جدوں یہ رضا سنبھالی تے رب دتا کی, رب دتا کی, رب نے پھر اپنی رحمت دے خزانے دے چھڑے. رحمت دے خزانے اینے دتے, اینے دتے, اینے دتے کہ جڑے داتا صاحب نہیں ماندے وہ بھی کھاندے نے پہ. جڑے نہیں ماندے وہ بھی کھاندے نے پہ, تے بڑا رج کے کھاندے نے. حلوہ شریف بھی ہوتے کھاندے نے, پلاؤ شریف بھی کھاندے نے. جو لبدا رگڑی ہوندے نے باہر آ کے آندے نے اللہ کے علاوہ داتا نہیں ہے, اللہ کے علاوہ کوئی داتا نہیں ہے. جتوں کھا کے آیا داتا دا مطلب دین والا, جتوں کھادا ہی ہو کنے دتا تینوں؟ اللہ کے علاوہ داتا ہی کوئی نہیں ہے. وہ ایک فقیر سی, وہ آ کے داتا صاحب آ کے نہ آکھنا کہ داتا 10 روپئے دے نا مینوں, دیں گا تو میں ٹر جاؤں گا, نہیں تو میں ایتھے رہنا, تو دے مینوں داتا 10 روپئے میں تاں جانا. وہ تو ایک بعد عقیدہ آ گیا, انہیں کتے سن لیا, انہیں آکھیا چوڑے جی انہیں تینوں کی دینا, آلا میرے کو لے, مرے نہیں دیں دے, اب میرے کو لے لے. وہ 10 روپئے لے کے جے بھی پا کے آندا داتا جڑا نہیں ماندا وہ کو بھی لے کے دیتے, جنہیں تینوں مڈوں منے ہی نہیں, وہ دی جیب جو کٹا کے مینوں دیتے نہیں. داتا تیری کیا بات, آئے آئے واہ داتا تیری کیا بات ہے. کسے دا مال ہوئے نا میری مٹھی چ تے ساری دنیا آکھے کنجوس ہے, میں مننا گا؟ بولو میں مننا گا کنجوس ہے؟ کیوں؟ انہیں مال میں دیتا ہے, وہ دا مال میری مٹھی وچ موجود ہے, میں نہیں مننا گا. ساری دنیا آکے سانوں لبدا ہے, اسی کیویں آکھیے بھی نہیں دیندے, اسی کیویں آکھیے نہیں دیندے. تے جنہاں نوں لبا ہے وہ خواجہ اجمیری رحمت اللہ تعالی علیہ نے 40 دن آ کے چلا کشی کیتی نے. کتھے داتا صاحب رحمت اللہ علیہ دے قدمہ وال کیتا نے, سارے پردے اٹھ گئے, سارے جاب اٹھ گئے. بڑا کوئی دیتا ہے خواجہ عثمان ہارونی رحمت اللہ تعالی علیہ, جڑے معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ دے مرشد نے, بڑا کوئی دیتا نے. اور پھر ڈیوٹی اللہ دی بارگاہ وچوں لگوائی گئی. پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چاہے اوتھوں ڈیوٹی لگی ہے, جا سرزمین ہند تے چلا جا, ہند الولی بن کے چلا جا, مصطفیٰ دی عطا بن کے چلا جا, عطا رسول بن کے چلا جا. جدوں آئے نے حضرت سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ, آپ قدمہ اجازت دیتی, خدمت وچ رہے نے. ایک روایت چاہتا ہے 5 مہینے پورے بغداد شریف غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دے ماموں لگ دے سن, انہاں دے کر رہے نے. اور 2.5 مہینے آپ دے حجرے وچ کلے رہے نے. کہ اتھے ہی غوث پاک, اتھے ہی خواجہ چشتی رحمت اللہ علیہ, جدو دوویں اتھے رہے نے. بڑا کچھ مرشد بھی عطا کیتا ہے, بڑا کچھ پیران نے غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ انہاں بھی عطا کیتا ہے. پھر ویلا آیا, میرے آقا ڈیوٹی لاتی. پھر غوث پاک فرمان لگے, جدو لنگنا ہی لاہور دی سرزمین تو, لاہور دی سرزمین تو لنگنا ہی دھیان نہ لنگی, اوتے دریا دے کنارے ایک اللہ دا شیر آرام کردا ہی ویا. ہائے ہائے ہائے, اوتھوں لنگنا ہی ذرا دھیان نہ لنگی, اوتھے ایک اللہ دا شیر, ولایت دا شیر, ایک آفتاب افق ولایت, کمرے مطلع ہدایت, علی حجویری آرام کر دائی بیا. دھیان نہ اوتھو لنگی, انہاں کیا سونے غوث دھیان نہ کی لنگا, ڈیرا آنکھو دی اوتھے ہی لا لواں. فرمایا جنہ چر تیری مرضی لا لویں, پر دھیان رکھی میرے نانے نے ڈیوٹی اگاں لائی ہے. اگے دھیان رکھی ڈیوٹی اگے وے,
انہاں سوچیا چلو 40 دن موسیٰ علیہ السلام نے کوہ طور تے گزارے 40 لیلتن 40 دن گزارے 40 راتاں گزاریاں چلو 40 میں بھی گزار لاں داتا صاحب دیاں قدماں وچ گزار لواں اج بھی وہ چلا گاہ موجود ہے جتے خواجہ اجمیری رحمت اللہ علیہ نو فیض ملے آئے ہن ساری دنیا کے ککھ نہیں لبدا خواجہ صاحب کیویں آکھن کہ داتا صاحبوں ککھ نہیں لبدا او کیویں آکھن انہاں نو تے فیض لبا تے زبان حال وچوں نہیں زبان قال وچوں باقاعدہ نہیں بس اللہ والوں زبان تے مصرع جاری ہو گیا کہ گنج بخشے فیض عالم مظہر نور خدا پڑھیے مل کے گنج بخشے پڑھیے مل کے گنج بخشے فیض عالم مظہر نور خدا گنج بخشے فیض عالم فیض عالم گنج بخشے فیض عالم مظہر نور خدا گنج بخشے نور خدا نا کسان را پیر کامل کاملان را رہنما گنج بخشے میرے داتا صاحب نے نگاہ فرمائی ہے ہر پاسے معین الدین ہو گئی ہے ادھروں مرشد فیض دے رہے نے غوث اعظم فیض دے رہے نے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ڈیوٹیاں لا رہے نے داتا صاحب فیض دے رہے نے ہر پاسے معین الدین ہو گئی جدوں ایسے معین الدین رحمت اللہ علیہ نے سرکار دی بارگاہ جا کے سلام دا نظرانہ پیش کیتا ہے السلام علیکہ یا رسول اللہ اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میری طرفوں تواڈے تے سلام ہوئے قبر انور وچوں زندہ نبی زندہ امتی نو جواب دیندے نے پے وعلیک السلام یا قطب المشائق وعلیک السلام یا قطب المشائق اے پیران دیا پیرا مشائق دے قطب معین الدین تیرے تے بھی سلام ہوئے کیوں تو میرے دین دا مددگار معین الدین دین دا مددگار معین الدین کنا سونا نا ہے تے ساڑھے ان کو منڈا کسی جم پہ صحیح تے نام لبنا انٹرنیٹ کھولو نام ڈھونڈو جو لمبا نام نہ ہو اور میں نے کو پوچھے میں نے نام رکھو محمد ابراہیم دوں رسولان دا نام وچ آ جائے گا محمد یحییٰ دوں رسولان دا نام آ جائے گا ری صاحب نام دے بڑے سونے نے پر لمبے لمبے نے ری صاحب اللہ نے بیٹی دیا نام کیا رکھے میں کہتا ہوں آقا صلی اللہ علیہ وسلم کی امی جان سے کہ نام سے پیارا کس کا نام ہوگا آمنہ نام رکھو حضور میری پھوپھی دی تھی دا نام بھی آمنہ ہے اے دلائل ویکھو اگو میری پھوپھی دی بیٹی دا نام بھی آمنہ ہے تو پھر حضور نال ہی گھارے تے وہ بھی آمنہ تے ساڑھے حال بچی پیدا ہوئی وہ بھی آمنہ میں کہا پھوپھی حال قرآن پاک ہے اے ہے جی میں کہا تو حال بھی ہے اے ہاں جی ساڑھے حال بھی ہے میں کہا ایک گھروں تے کٹ دیو پھر یا پھوپھی رہن دو یا اپنے رہن دو جے قرآن دعا گھراں وچ ہو سکدا تے آمنہ نو کی گل ہے یہ مائنڈ ہے ہمارے انٹرنیٹ سے نام یا پھر سٹار پلس چلا لے وہ جو نام کرنا بھی دھی ساڑھے حال آئی ہے کام کافراں والے دھیاں ساڑھے گھر تے ڈرامے انہاں دے پالیسیاں انہاں دیاں پلیتیاں ساڑیاں
نام تلاش ہو رہے ہیں بیٹوں کے بیٹیوں کے، لیکن یاد رکھو جس نے اپنی اولاد کا نام اچھا نہ رکھا قیامت کے دن پوچھ ہوگی اس سے، تو اسے گل تو پھڑے گئے تھے چھٹکارا مشکل ہو جائے گا، اسے گل تے پکڑے گئے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ 2 پتر دے 3 دے 4 دے سارے دا نام میرے نام تے محمد رکھو۔ تو صحابہ پوچھنے لگے سونے ایک دا نام محمد دوجے دا نام، فرمایا تمہیں کیا ہے، ایک گھر میں 1 محمد ہو، 2 محمد ہو، 3 محمد ہو، 4 محمد ہو، توانوں کی مسئلہ ہے؟ ٹھیک ہے بھائی، عظیمن جی گل آ گئی میں تمہیں دس دیتی۔ معین الدین، دین دا مددگار، بولو دین دا، والیوم کھولو بیٹا، والیوم کھولو اس کا، والیوم کھولو، جتے وزر کرے گا چھڑ دی۔ معین الدین، دین دا مددگار، بولو کا دا مددگار ہے؟ دین دا مددگار اللہ نے اپنے ولیاں نو با کرامت بنا کے کر لیا ہے۔ ولی اللہ دا زلف دی چوٹی تو لے کے پیران دے نواں مبارکاں تک سراپا کرامت ہوندا ہے، سراپا کرامت ہوندا ہے، سراپا کرامت ہوندا ہے۔ آؤ میں ایک خواجہ صاحب دی گل کراں، ایک داتا صاحب رحمت اللہ علیہ دی گل کراں۔ میرے داتا نے لاہور ڈیرا لا لیا، ڈیرا لا لیا، مسجد دی تعمیر جڑی پرانی مسجد سی اسے جگہ تے جتھے نوی مسجد تعمیر ہوئی، اے داتا علی حجویری رحمت اللہ علیہ ایتھے مسجد دا سنگے بنیاد رکھیا۔ لاہور دے مولویاں مفتیاں روڑا پا دیتا، اس بابے نے سنگے بنیاد رکھیا ہے، پر قبلہ سدھا نہیں، قبلہ سدھا نہیں، قبلہ سدھا نہیں، اے رخ مسجد دا قبلے وال ٹھیک نہیں۔ جدو روڑا پہ گیا مرید پریشان ہو گئے، داتا صاحب رحمت اللہ علیہ دی بارگاہ وچ حاضر ہوئے، حضور ایک مسئلہ کھڑا ہو گیا ہے، مفتیاں نے لاہور نے فتوہ لاتا ہے، مولویہ نے شرع نے فتوہ لاتا ہے۔ آپ نے فرمایا کی آندے نے جی قبلہ سدھا نہیں، فرمایا پورے لاہور وچ جا کے اعلان کر دیو، لاہور اتنا بڑا نہیں سی، چھوٹا جہا لاہور سی، فرمایا اعلان کر دیو جن نے قبلہ ویکھنا ہے اج سچ مغرب دی نماز علی حجویری پیچھے آگے پڑھ۔ فرمایا جنہیں قبلہ ویکھنا ہے، جنہیں بیت اللہ شریف دا دیدار کرنا ہے اج مغرب دی نماز علی حجویری پیچھے آکے پڑھ لوے۔ مولویاں کہلا نمی گل آ گئی، مولویاں نے شرابی آ گئے، مفتیاں نے شرابی آ گئے۔ جدوں سارے اکٹھے ہو گئے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اس غلام جنوں علی حجویری آکھیا جاندا ہے، داتا صاحب گنج بخش دے نام نال موسوم کیتے جاندے نے۔ آپ نے فرمایا سارے میرے پیچھے کھڑے ہو جاؤ، جدوں میں تکبیر تحریمہ آکھا میرے نال تکبیر تحریمہ آکھیا جے، اجے تکبیر تحریمہ کہن دی دیر ہوئی ہے، اللہ نے سارے پردے اٹھا دیتے، سارے حجاب اٹھا دیتے، رکاوٹاں ہٹا دیتیاں۔ اللہ دے ولی دی زبان دا رب نے اینا خیال رکھیا ہے، جنہ نے میرے داتا دے نال مل کے تکبیر تحریمہ آکھی ہے انہاں ساریانو رب دا گھر نظر آ گیا ہے۔ اچھی کہہ دیو انہاں ساریانو میرے آقا صلی اللہ علیہ وسلم دے اس غلام نے بیت اللہ شریف دا دیدار کروا دیتا ہے، بیت اللہ دا دیدار کروا دیتا ہے، بیت اللہ دا دیدار کروا دیتا ہے۔ کتھے بیت اللہ شریف مکہ مکرمہ وچ، کتھے مغرب دی نماز لاہور شریف دے اندر، جس ویلے لاہور نماز ہوندی ہے پئی پردے اٹھتے نے پے دیدار ہوندا ہے پیا، جیڑا ولی لاہور کھڑا ہو کے ہزارہ میل دور بیت اللہ شریف وکھا سکدا ہے، او قبر وچ رہ کے مرید تے نظر کرم بھی کر سکدا ہے۔ اللہ اکبر یا رسول اللہ۔ دریائے راوی، دریائے راوی ویکھیا جی، دریائے راوی دا کنارہ جتھے داتا صاحب نے ڈیرا لایا، مسجد بھی اوتھے ہی بنی سی، اے دربار شریف بھی دریائے راوی دے کنارے تے سی، پر پانی بھی حیا کردہ پیشاں آ گیا ہے۔ اتھے ڈیرا لایا سی ککھاں دی کلی، نالی ایک مندر سی، اس مندر وچ ایک بت پیا ہویا سی، مورتی پئی ہوئی سی،
جدی پوجا کی تھی جاندی سی روز ہندوانیاں تے ہندو آندے سن کدی وہ واسطے مٹھائی لیا کدی چوری لیا کدی کوئی شے اپنے بت واسطے لے کے آنی داتا صاحب نے روز ویکھنا انہاں دا تماشا انہاں آ کے آکھنا کھا چوری پر وہ بھی بڑا سی موڑی انہیں نہیں کھادی چوری داتا صاحب رحمت اللہ علیہ ایک دن رحم آ گیا فرمان لگے چلو انہاں دی مشکل تے حل کریے اسی جو اللہ دے ولیاں مشکل کشا ہاں انہاں دی مشکل حل کریے آپ اپنی کلی جو نکلے تے اتھے مندر دے باہر ٹر گئے بوت نوں کہن لگے چل کھا لے روز جو لے کے آوندے نے روز لے آوندے نے میں انہاں دا تماشا ویکھنا تے چل کھا ہی لے بت چوری کھان لگ پیا بت چوری کھان لگ پیا وہ بڑے حیران ہو گئے ہن بت نال نہیں ویندے داتا صاحب ول ویندے نے پے انہاں دا دھیان بت والوں ہٹیا داتا صاحب ول ہو گیا داتا صاحب انہاں نال ویندے نے آئے ہائے ہائے اللہ دے ولی دی نگاہ تھلے وہ آ گئے ہندو بھی آ گئے ہندوانیاں بھی آ گئیاں داتا صاحب دی نگاہ تھلے آ گئے کم بن گیا ہائے ہائے وہ کہن لگے بزرگو ساڑھے آکے تے نہیں کھاندا تسی یہ دے کی لگ دے ہو فرمایا میں دا کچھ نہیں لگ دا میں دا کچھ نہیں لگ دا لگ دے تسی ہوئے دے کچھ یہ تو آڈا کچھ لگ دا ہے پر ویخ لو میرا تے اپنا فرق ویخ لو ہے تو آڈا پر تو آڈی گل نہیں ماندو یہ دا تلک میرے نال نہیں پر گل میری ماندہ ہے پیا تے چنگی گل ہے جو میں انہیں منی ہے تسی بھی میری مان لو فرمایا چل بس کر انہیں بس کی تھی آندے تسی ایک کری پھر آکو کھائے فرمایا چل تھوڑی اور کھا لے وہ پھر کھان لگ پیا انہوں نے آکھیا جدی وجہ نال تواڈے اندر ایک کمال ہے پتھر بھی تواڈی گل مندے نے پے سانو بھی اودا بنا لو سانو بھی اودا بنا لو سانو بھی اودا بنا لو نگاہ ولی میں یہ تاثیر دیکھی کوئی زبان چپ نہ ہوئے بابا سے بلاندے پڑھ لو فضا گون جائے اللہ راضی ہو جاؤ دے ولیاں دا ذکر ہے نگاہ ولی میں نگاہ ولی میں یہ تاثیر دیکھی نگاہ ولی نگاہ ولی میں نگاہ ولی میں نگاہ ولی میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی بدلتی تقدیر دیکھی بدلتی ہزاروں تقدیر دیکھی بدلتی ہزاروں داتا صاحب رحمت اللہ علیہ فرمایا میری نگاہ تھلے آ گئے ہو تواڈیاں تقدیراں بدل گئیاں نے تواڈیاں تقدیراں بدل گئیاں نے تواڈیاں تدبیراں اپنیاں ختم ہو گئیاں نے ہن جو میں آکھنا ہے وہ کرنا ہے جی دسو بزرگوں کی کرنا فرمایا جدا میں کلمہ پڑھ کے یہ مقام حاصل کیتا ہے آج اسے نبی دا تسی بھی کلمہ پڑھ لو داتا صاحب رحمت اللہ علیہ نے کلمہ پڑھایا آؤ انہاں بھی ہندوانوں کلمہ پڑھایا آؤ خواجہ صاحب دی گل کرن لاسٹ بات خواجہ صاحب بھی کلمہ پڑھایا لکھاں دے جنجو تڑا کے سرکار دا غلام بنایا ہے ادھر داتا صاحب رحمت اللہ علیہ دے قدماں وچ سب تو پہلا جنہیں کلمہ آ کے پڑھیا ہے وہ شیخ ہندی رحمت اللہ علیہ جڑے جوگی سن آپ دیاں کھڑاواں انہیں جادو کیتا لوگ انہوں آ کے دودھ دین دے سن داتا صاحب رحمت اللہ فرمایا تسی ادھر کو کھڑ دیو مینوں دیا کرو ادھر دودھ جانا بند ہو گیا جنہیں ہونا داتا صاحب والا ہونا فرمایا
کوئی مسئلہ تو نہیں. وہ بی بی ایک آکھن لگے انہاں کیا حضور جی انہوں نہ دیتا اساں دودھ تے پھر ساڈی جانوراں دی کھیری وچوں خون آنا شروع ہو جائے گا تے دودھ بھی گھٹ جائے گا. فرمایا کٹن بھی نہیں دیندے تے خون بھی نہیں آن دیندے. ایک گرنٹی علی حجویری والا آن دیو کچھ نہیں ہوندا. ادھروں دودھ ختم ہونے سوچیا دودھ نہیں ادھر آوندا. او دے کسے نے دسیا لگ دے لیندے انہیں آکھیا کہ بابا راج کلی پا کے بیٹھا ہی سارا دودھ ہو دے آل جاندا ہی پر انہوں یہ نہیں سی پتا ہے قیامت تک آوندا ہی رہنا ہے. اے دودھ قیامت تک ایتھے ہی ہونا ہے تو آڈے حال نہیں ہونا. داتا صاحب رحمت اللہ علیہ بل پیغام آیا اس جوگی نے پیغام کر لیا انہیں آکھیا اس طرح کرو دودھ میرے حال آن دیو ورنہ توڑا نقصان ہوئے گا. فرمایا نقصان تو تیسی ڈر دے ہی نہیں کیوں ساڑا اپنا تے ہے ہی کچھ نہیں. نقصان تو او ڈرے گا نا جدہ بینک بیلنس ہوئے گا جدہ پلاٹ کھوزندہ خطرہ ہوئے گا تو ساڑا تے ہے ہی ککھ نہیں. ساڑا جو ہے ساڑا جو ہے ساڑا رب ہے ساڑا جو ہے ساڑی سرکار نے ساڑا اپنا تے وجود بھی اپنا نہیں ساڑی تے روح بھی اپنی نہیں ساڑا اپنا بھی اپنا نہیں ساڑی مرضی بھی اپنی نہیں مرضی بھی ہو دیئے. تو تُوں جر کو جو ہوندہ کر لے انہیں اپنے جادو دا اثر شروع کی تھا. داتا صاحب رحمت اللہ فرمایا کی جادو کر رہے ہو نا کہ میں اتے اڑ کے توڑا علاج کرنا ہے. داتا صاحب نے فرمایا تُوں اڑ کے آپ علاج کرنا ہے میرے نالین تیرا علاج کرنے گے. اوتے اڑیا اوتو آگ دے شولے برسان لگا. میرے داتا علی حجویری رحمت اللہ علیہ نے اپنیاں لکڑی دیاں کھڑاواں جڑی جتی مبارک سی انہوں حکم دیتا فرمایا اے آپ گیا ہے آپ جانا میری شیانے شان نہیں تُسی جاؤ انہوں تھلے لے کے آؤ. دو میں کھڑاواں گئیاں ایک وجہ ایک چکی جائے پھر دوجی وجہ او چکی جائے او دے سر وچ جدو کھڑاواں داتا دیاں کھڑ گیاں وجیاں سر نو لہو لوان کیتا. فرمایا کی چاندیا انہاں کیا چل ساڑے صاحب دیا قدمہ میں چل چل جلدی ہو تھے قدمہ میں چل قدمہ میں آیا کہن لگا تو انہوں کمال کتھوں میں لے آئے. فرمایا جدہ کلمہ پڑے ہیں انہیں کمال دیتے انہیں آکھیا جے تو آڈا نبی انہیں کمال والا ہے پھر مینو بھی ہو دائی بنا لو مینو بھی عہدہ بنا لو. فرمایا پڑھ لے کلمہ نگاہ ولی میں یہ تاثیر نگاہ ولی نگاہ ولی میں یہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر. راجہ داہر پرتھوی راج وہ جتھے خواجہ صاحب ڈیرہ لایا انہیں آکھیا اونٹ اٹھاؤ ایتھوں تُسی اونٹ کتے باگے بہ رہے ہو 40 مرید توڑے نال نے تو اس پورے ملک نے تُساں وقت پایا ہے. آپ نے فرمایا ایک ہی ہوئے تو بڑا ہوندہ ہے تو تُسی سانو درویش ہے سانو تنگ نہ کرو. انہیں کہا نہیں جناب آرڈر آ گیا ہے اونٹ چکو ایتھوں اپنے. اے اونٹ ساڑھے تے نہیں کدے نے پھر انہیں کہا یہ راجے دے نے. خواجہ صاحب فرمان لگے ساڑھے اونٹ نہیں ساڑھا کی اٹھانا کام ہے اب میں تے 40 میرے ساتھی ہیں بس ساڑھا ہی کو جی لوٹا مسلح ساڑھا اپنا تسبیحاں ساڑیاں اپنی اور باقی کوئی شے نہیں ساڑی. انہیں کہا راجے دے اونٹ نے تو پھر تو پتہ نہیں ہے تے راجے دے اونٹ بیندے نے تساں نہیں تے بہنا چلو اٹھو ڈیرہ بدلو ایتھوں. خواجہ صاحب فرمایا بہن دیو سانو کچھ نہ آکھو. انہیں کہا نہیں تُسی نکلو. فرمایا اچھا پھر کدے اونٹ نے وہ آکھن لگے جی راجے دے. فرمایا جی راجے دے تو پھر انہوں نے ایتھے بہنا ہے اے جی ایتھے بہنا ہے چلو پھر اسی چلنے ہیں پھر بیٹھے رہن گے اسی چلنے ہیں تو پھر بیٹھے رہن گے. خواجہ صاحب ڈیرہ چکیا دیا آپ اور جگہ منتقل ہو گئے. اس ویلے اونٹ اٹھان اونٹ ہی نہ اٹھن وہ بڑا انہاں پھنڈیا اونٹاں پر وہ آکھن بھی نہ سانو بابے ری آگے اٹھنا ہی نہیں اساں نہیں اٹھنا. انہاں راجے نے جا کے دسیا انہاں کہا لینے کے دینے پڑ گئے تو بابے رہاں دا پتہ کرو کتے نے. انہاں کہا تُساں ہی آکے تُسی لبو. خواجہ صاحب دے قدمہ ہی گئے انہاں کہا حضور معافی. آپ نے فرمایا چلو اساں تو انہوں کی آکھنا معافی ہے تو چلو اٹھا لو اٹھ پہن گیا پہ. انہاں جا کے اٹھا اٹھایا اٹھ پہ. ولی ہو جے کائنات جنہ دی غلامی کرے کائنات دی ہر شے جنہ دی غلامی کرے. ہاں اساں انہاں ولیاں دے قائل ہاں. بات سمجھ آ گئی. آج سفر دی کنی تاریخ سی بلا جی اگلا جمعہ ربیع النور شریف دا چپ کر گئے ہو
ਉਹ ਭਾਈ ਜੀ ਥਰਮਾਮੀਟਰ ਆਉਣ ਵਾਲਾ, ਥਰਮਾਮੀਟਰ ਆਪਣੇ ਬਗਾਨੇ ਦੀ ਪਛਾਣ ਹੋਣ ਦਾ ਮਹੀਨਾ ਆਉਣ ਡਿਆ। मुहद्दस आज़म साउंड मूवी एंड कैप हाउस अरशद मार्केट जंग बाजार वाले अब कादरी शॉपिंग सेंटर न्यू अनारकली डिगलसपुरा गली नंबर 11/12 अकब सुन्नी रिजवी मस्जिद आस्ताना आलिया मुहद्दस आज़म जंग बाजार फैसलाबाद की दुकान नंबर 17 में शिफ्ट हो गए हैं। अहबाब अब यहाँ तशरीफ़ लाएँ। प्रोपराइटर मोहम्मद नूर जमाल रिजवी, मोबाइल नंबर 0300 7656 299।